ونوالہ واتم برہانہ وعظم شانہ وجل ذکرہ وعزا اسمہ دیمد ثنا حضور نبی مکرم شفیع معظم رسول محتشم شفیع مالک رکاب فخر عرب و عجم والی بطحا رازدار ما اوحا شاہد ما تغا صاحب علم نشرا ساتھ بزم مہکشاں سید سربراں حامی بے کساں دستگیر جہاں غم گسار دو جہاں تتمہ دوراں سرخیل زہراں جمالاں شہنشاہ حسینہ ماہ خوبہ قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرن تو بعد خالق جل وعلا دا کروڑا درجہ شکر جس نے دنیا دی مصروفیات چو کٹ کے جمعۃ المبارک اور اپنے گھر دی بابرکت حاضری عطا فرمائی۔ الہ العالمین دی بارگاہ دے اندر دعا ہے ساڑی حاضری کو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ صدقہ آمینہ دلال دا میدان مشری ساڑے واسطے بخشش دا سبب بنائے۔ احباب زی وقار اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا فمن شاہد منکم الشہر فلیصم، فرمایا ایک مہینہ جس وقت تسی پا لینا فلیصم تے پھر تسی ہو دے روزے رکھنے، یعنی کہ آمد رمضان، استقبال رمضان، مرحبا رمضان المبارک دے عنوان نال موصوف اللہ کریم دے آیات کریمہ دا انداز قرآن کریم دے اندر واضح فرمایا کہ اے مہینے دی تشریف آوری تو پہلے ادا شدت دے نال انتظار اور ایدیاں گھڑیاں دا پر رونق ماحول، پر مغز انداز، روحانی اور وجدانی کیفیات، سرور اور لذت والے لمحات، انہاں لمحہ دا بڑی شدت دے نال انتظار کرتے نے اہل اسلام، اہل ایمان، کلمہ و مسلم، کیونکہ رمضان المبارک دا پہلا اپنا جڑا تعارف ہے اس انداز دے اندر عربی زبان دے ماہرین نے کروایا کہ یہ مہینہ جڑا رمضان رمض کو مشتاق ہے، رمضان جس دا معنی ہے گرم زمین دے اتے پاؤں دا چلنا، یعنی کہ گرمی دے معنی دے اندر رمضان شریف کو تعبیر کیتا گیا کہ جس طرح گرم زمین دے اتے پیر رکھیا جاندہ، قدم رکھیا جاندہ، پاؤں رکھیا جاندہ تے پاؤں تپش محسوس کرتا ہے، جل جاتا ہے، گرمی اور حرارت محسوس ہوتی۔ رمضان شریف نو چونکہ گرمی دے ماحول دے نال منسوب کیتا گیا تو اس کو مراد کی یہ ہن عقل انسانی سوال کرے گی کہ رمضان دے روزے، رمضان المبارک دا ایک اپنا انداز ہے تو پھر گرمی تو کیا مراد ہے؟ بزرگان دین نے لکھیا کہ گرمی تو مراد ہے کہ انسان دے نفس دی تکلیف اور جلنے دا موجب، یعنی کہ رمضان المبارک دا جس وقت روزہ رکھے گا تو انسان دے وجود دے اندر تپش ہوئے گی، تکلیف محسوس ہوئے گی، ایک جلن محسوس ہوئے گی، جس دی وجہ تو اس دا نام رمضان رکھیا گیا، یا پھر رمضان اس بنیاد تے بھی آکھیا گیا کہ اس گرم پتھر کو کہندے نے کہ جدے اتے چلیا جائے تو پتھر دی تپش محسوس ہوندی، معلوم ہوندی، کیونکہ رمضان المبارک دا گو مہینہ سردی دا بھی ہوئے، لیکن جس وقت روزہ رکھیا جائے گا روزے دی وجہ تو روزہ دار نو ضرور محسوس ہوئے گا، یہ اپنا آپ ضرور بکھائے گا، اپنا آپ ضرور محسوس کروائے گا، اس بنیاد تے ادھا نام ہی رمضان رکھیا گیا۔ دوسرے مقام تے
دوسرے مقام تے لکھیا کہ یرمز الذنوبا اے یحرقھا، اے رمضان گناہاں نو جلا دیتا ہے، جس طرح گرم پتھر دے اتے قدم رکھن دے نال پیر جلدا ہے، قدم جلدا ہے، پاؤں جلدا ہے۔ فرمایا جڑی گناہاں دی میل اور کچیل ہے نا، گناہاں دی جڑی گندگی وے رمضان المبارک دی وجہ تو وہ جل جائے گی، گناہ ختم ہو جان گے۔ دوسرے قول دے مطابق الرمز وہو مطر یأتی فی الخریف، کہ جس وقت بارش آندی نا تے او اس انداز چاندی کہ فصلوں نو دھو ڈال دی، یعنی کہ فصلوں نو جڑا صاف کر دیندی، درختہ دے پتے، فصلوں دے پتے، سبز پودیاں دے پتے دیتے کھے گرد غبار وغیرہ ہوئے گی، جس دی وجہ تو انہوں دی رونق اور چمک دے اندر تھوڑا جا فرق ہوئے گا۔ تو جس وقت بارش ہوئے گی تو بارش دی وجہ تو انہوں دی گرد و غبار کے گھٹا وغیرہ دھل جائے گا۔ جس وقت دھل جائے گا درختہ دے پتیاں